میں نے آپ لوگوں سے مختصر بات کرنی ہے اور لمبی چوڑی بات نہیں کرنی، کیونکہ باتیں وہی ہیں جو امیر المجاہدین کر گئے ہیں. ہم تو صرف آپ کو سبق دوبارہ دہرانے آئے ہیں. باتیں تفصیلی بات آپ کو میری سامنے سمجھا دی کہ تحریک کا مقصد کیا ہے، تحریک کیوں مارز وجود میں آئی، اور تحریک اب کس مشن پر چل رہی ہے، اور تحریک کے مقاصد کیا ہیں پاکستان کے اندر آپ کو بتا دیا ہے. رات کا اسپیر ہو چکا ہے، بس آپ نے میری مختصر سی بات سننی ہے، بڑے کیا کہتے ہیں ہوش سے بات سننی ہے، مطلب دل و دماغ سے ساری محبتیں نکال کر حضور کی محبت ڈال کر یہ باتیں سننی ہے. بس جو باہر بھی کھڑے ہیں اندر بیٹھے ہیں، بس میں نے آپ سے ایسے جناب منٹوں میں 2 منٹ میں بات کرنی ہے. پہلی بات تو یہ ہے کہ اللہ تعالیٰ اپنے حبیب کی محبت 2 بندوں کو نہیں دیتا. یہ بات آپ نے سننی ہے، بڑے اپنے دل و دماغ میں بٹھانی ہے. یہ بات کوئی بندے کو اگر لبیک کے نعرے سے تکلیف ہونا تو سمجھ لینا کہ اس کے دل میں حضور کی محبت نہیں ہے. کیونکہ لبیک کا معنی ہے کہ یا رسول اللہ میں حاضر. یہ تو صحابہ نے بھی نعرہ لگایا نا، فَإِنَّ أَبِي وَوَالِدَتِي وَعِرْضِي لِعِرْضِ مُحَمَّدٍ مِّنْكُمْ بِقَاءُ. یا رسول اللہ میں بھی، میرا ماں پیو بھی، ساری عزتاں تہاڈی ذات تے قربان ہے. تے اس واسطے جڑا بندے نو لبیک یا رسول اللہ دے نعرے تو تکلیف ہوے، یا تاجدار ختم نبوت دے نعرے تو تکلیف ہوے، منصب نبی کسی بھی نعرے تو تکلیف ہوے، تو سمجھ لینا دل اندر حضور دی محبت نہیں ہے. حضور دا عاشق ہوے تے دل میں حضور دی محبت ہوے، تو سامنے حضور دا نام لے تے مچل پیندا، وہ تے مچل پیندا، حضور نال محبت ہوے. اللہ تعالیٰ اپنے حبیب دی محبت 2 بندیاں نوں نہیں دیندا. کیڑے بندے؟ ایک تے وہ بندہ جڑا لالچی، دی لالچ ہوے جی میں ہن ووٹ فلاں نوں پاواں گا نا تے میرا پتر دی فلاں نوکری لگ جائے گی، میں ووٹ فلاں نوں پاواں گا تے میری گلی بن جائے گی. لالچی بندہ، میں ووٹ فلاں نوں پاواں گا نا تے میرا فلاں کام ہو جائے گا. اللہ تعالیٰ ایسے بندے نوں، لالچی بندے نوں پیسے دے کے ووٹ خریدے جان جس بندے دے، مطلب لالچی بندے نوں ہر وقت پیسے دی ہوے تو لالچی ہوے، اللہ تعالیٰ ایسے بندے نوں اپنے حبیب دی محبت نہیں دیندا. کلمہ پڑھتا ہوئے گا، کلمہ تے عبداللہ بن ابی بھی پڑھدا سی، حضور دے پیچھے 5 ٹائم نماز بھی پڑھدا سی. بابا جی یہی تے گل کردے سن کہ 5 ٹائم حضور دے پیچھے نمازاں پڑھ کے بھی وہ منافق رہے. کیوں؟ کہ انہاں دے دل اندر حضور دی محبت نہیں سی. انہاں دے دل اندر انہاں نوں منیا کہ کلمہ پڑھ لے جی حضورن، لیکن انہیں جانا انہیں مانا عملی طور تے نہیں سی. زبانی ایسی ہے کہ حضور اسی کلمہ پڑھتے ہیں، نمازاں بھی پڑھتے ہیں، روزے بھی رکھتے ہیں، زبانی ہے سی سب کچھ. آج مسلمانوں کا ہے زبانی سب کچھ کر دیں، کلمہ بھی پڑھ دیں، روزہ بھی رکھ دیں، زکاتاں بھی دے دیں، حج بھی کر دیں، عمرے بھی کر دیں، لیکن عملی طور پہ کوئی کردار کوئی نہیں. عملی طور پہ بیگانے ہیں، عملی طور پہ یہود و ہنود دے غلام ہیں. ظاہری طور پہ بے شک اسی جناب اس مسجد نماز پڑھانے ہیں، لیکن وہ امام بھی عملی طور پہ حضور دے دشمن نال کھڑے ہیں، کیونکہ انہوں بھی ممبر تے حق گل کرنے کی اجازت نہیں ہے. ممبر تے گل نہیں کر سکتا کہ یار اے او لوگ ہیں جنہوں نے حضور دے دین نوں روز رستہ روکیا ہوا. اے او لوگ ہیں جڑے حضور دے دشمن نال کھڑے ہیں. دسو نا انہوں نے قرآن پاک جلایا، او لانتی، او مردود، او حرامی نسل جڑے لوگ ہیں اپنی کتاباں تے نہیں چلاندے انگریزی دیاں، قرآن کیوں چلاندے نا؟ آخر حضور نہ دشمنی کیوں کرتے ہیں؟ انہوں نے پتا کہ پاکستان دے مسلمانوں قرآن نہ صرف جناب قرآن حضور نے فرمایا نا 60 نشانیاں کعبے دے کونے میں پکڑ کے حضور نے 60 نشانیاں بیان کی. اے بھی سی حضور نے فرمایا کہ قرآن بڑا سونا چھاپیا جائے گا. 60 نشانیاں میرے آقا نے بیان کی تھیں کعبے نے پکڑ کے حجۃ الوداع دے موقع تے. اے بھی حضور نے فرمایا ایک وقت آئے گا کہ قرآن کو بڑا سونا چھاپیا جائے گا، لیکن جڑا اندے وچ لکھیا ہوئے گا ان تے عمل نہیں کیتا جائے. وہ وقت آ گیا قرآن میں جناب 50 ہزار دے نسخے موجود ہیں، لیکن جڑا قرآن وچ لکھیا ہویا اس تے عمل کوئی نہیں کرنا ہوتا، عمل کوئی نہیں کرتا. وہ پھر جو ہے نا جو تیرے منہ سے بات نکلی وہ ہو گئی رہی. آج دیکھو امت دا حال دیکھ لو کہ قرآن نال وہ دیکھو اپنے غلاظت دے بھرے جناب انہاں دا جڑا نظام ہے وہ کوئی اور گل نہیں کرتے. جدوں اٹھتے ہیں کہ ساڈے آقا مولا دی شان دی تجلیل کرتے ہیں، ساڈے آقا مولا دے بارے گل کرتے ہیں، قرآن دے بارے گل کرتے ہیں، تے اسی انہاں نوں کی روئیے؟ پاکستان اندر ہی قرآن کو معزز سے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہوئے تارک قرآن ہو کر. میں تو ان کو
لچھے دار یہ تھے جناب جذبہ دی تقریر نہیں سنانا ہے، میں تھوڑی عملی طور پہ تربیت کرنا آیا کہ حضور دے نظام نال کھڑے ہو، عملی طور پہ، زبانی کلامی نہیں۔ جڑے زبانی کلامی ہوئے نا او تے غزوہ احد دے موقع تے حضور جا رہے سن تے 300 لے کے مقام شوق تو واپس آ رہے سن۔ عملی طور پہ حضور دے دین نال کھڑے ہو، عملی طور پہ حضور دے نظام نال کھڑے ہو۔ دیکھو انہوں نے جناب قرآن پاک چلایا تے پاکستان جڑے حکمران کلمہ گو جڑا پاکستان بنے اسلام دے نام تے کہ پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، دستور ریاست کیا ہوگا، اسلام دے نام تے اس دے اندر حکمرانوں اتنی بھی توفیق نہیں کہ انہوں للکار سکن گے ہوئے تسی قرآن جلان دے نہیں جانو جناب تن کے رہا دیں خبردار ہوئے قرآن آئے تو باغ جلائے، کوئی گل کرو انہیں تیار نہیں۔ انہوں نے جو حمایتی ہیں ووٹر ہیں سپورٹر ہیں کس منہ نال میں جنرل درد رکھتا ہوں کس منہ نال قبر اندر حضور میں دسن گے کہ اے میرے حق ہیں، کس منہ نال جان حضور فرمان گے ہوئے کہ تو میرے قرآن دے دشمنہ نال کھڑے ہو رہے ہیں۔ حکمران ہیں نا جڑے بھی جماعت اس ٹائم حکمرانہ یعنی جماعت موجود ہے پاکستان جو حکمران بنی ہوئی یہ جڑا اس تو پہلے سی یہ اس تو پہلے سن دسن نا کسی نے بھی کیا ہو گیا یار بڑا ہو گیا اسی بڑا حضور دے نظام دے خلاف کھڑے ہو گئے ہوں اسی حضور دے دین دی گل کرنی دسو نا اسی گل کی تھی کہ انہوں نے امیر بابا جی نے جناب 6 مہینے جناب جیل پائی رکھے ایف آئی آر ڈنڈے جڑے امیر بابا یہ گل کر رہے سی نا کہ بابا جی نے ڈنڈے مارے گردن تے نہیں بلکہ سر تے بابا جی دے نشان سن وہ بابا جی جڑے ڈنڈے وجے سن نا بابا جی نو وہ جدو 2018 دے اندر 23 نومبر نو گرفتاری ہوئی سی نا بابا جی دی تے بابا جی آئیں نکل گئی تو باہر روڈ تے آئے سن انہوں نے کو جناب شیلنگ مار کے پکڑ لیا انہوں نے جناب ڈنڈے مارے اے بابا جی کہنے کہ کیسے ملازم اے گل امام حسین کے سامنے یزید کے سپاہیوں نے یہی گل کی تھی جب امام حسین نے فرمایا نا آؤ بھائی تم میرے نال کھڑے ہو تو کہنے سن حضور دل تھوڑے نال ہے اگر لوگ کہتے ہیں نا ہمارا دل آپ کے ساتھ ہے بھائی دل نہیں عملی طور پہ اس ٹائم لبیک نال کھڑے ہونے کا ٹائم ہے دل والی گل نہیں ہے امام حسین انہوں نے یہی جواب دیتا سی کہ حضور دل تھوڑے نال ہے لیکن تلوار یزید نال ہے پھر وہ آج محمد نا کس دے نال شامل ہے یزیدیوں دے نال ہی ہے نا تے پھر آج غر بن یزید جڑا سی آگے آج بھی حضرت اسی انہوں غر بن یزید رضی اللہ تعالیٰ عنہ کہنے جڑا قافلہ حسینی بھی شامل ہو جاوے تے پھر او قیامت تک پیر نیک عالم شاہ سے فرمانے تیرے در تے شیس نوان والا ہوندہ جگ دے وچ ممتاز اللہ جڑا حضور دے در تے آگے اپنے آپ کو فنا کر دے اپنے آپ کو قربان کر دے نا دنیا و شرق و غرب جنوب و شمال ہوندہ نام ہو جانا ہن میں دسو میں گل کی کر رہے تھے دو بندے اللہ تعالیٰ اپنے حبیب دی محبت دینا پہلا تے بندہ لالچی تے دوسرا وہ بندہ جنہوں ہر وقت ڈر پہنا رہا ہوئے پتہ نہیں کیا ہونے والا ہے بزدل بندہ ہاں وہ بابا جی والی بات امینی صاحب نے کہا تو ستے ہوئے لگا سارے ستے ہوئے بیٹھے ہوئے میں تو پہلے اس بات ہے کہ آگے بڑی تسی مختصر جی گل کرنی بڑے ہوش و آواز نہ سننی لیکن تسی ہوش و آواز نہ نہیں بیٹھے ہیں ایسے نہیں بیٹھنا بالکل ہوش و آواز زندہ باد زندہ باد تھک گئے ہو زندہ باد زندہ باد تھک گئے ہو ختم کر دئیے نہیں ادھے نے نہیں کیا باقی کہنے ختم کر دئیے نہیں زندہ باد زندہ باد زندہ باد سارے نال زیادہ اونچی آواز میں بولو زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد وہ بابا ہی نے سر تے نشان سن بڑے بڑے گہرے نشان سن وہ پہلی ملاقات ہوئی جیل میں تو میں نے بابا جی نے پوچھا میں نے کہا یہ آپ کے سر پہ نشان ٹوپی پہنی ہوئی تھی میں نے کہا یہ سر میں کس چیز کے نشان ہے تو بابا جی نے کہا کہ جب میں باہر نکلا روڈ پر تو پولیس والے آ گئے نوکری کتنی بری شے
انہوں نے ہونے آرڈر ہوگا نا مسجد وڑ کے سارے نو مارنا انہوں نے جی ہم آرڈر کے پابند ہیں تے بابا جی کہتے ہیں وہ تو مارن لگے نا ڈنڈے کہنے لگے وہ منڈے جو مطلب میرے ہوتے جو کہتے ہیں میں منڈے میں سائڈ دے گا بھائی تھی سائڈ پہ ہو جاؤ میں ان کا یار انہیں منڈے دا کی قصور ہے اے میں موجود ہوں تو لب گیا تے میں نے مارو وہ پھر شروع ہو گیا تے کہتے ہیں ایک لمحے واسطے نا میرا ہاتھ نہ ہے کہ آیا کہ میں اپنے آپ دے بچاؤ واسطے تے کہتے ہیں ایک دم ہی میرے عشق رسول نے میں نے کیا کہ اوئے ساری زندگی گلاں کردا رہا حضور دا نام لے کے آج اپنے آپ کو بچانا کہتے میں ہاتھ تھلے کرنا ہے میں اپنے آپ کو بچایا نہیں پھر میرے خیال آئے نا انجا کہ میں ہاتھ اگر کھا جا کے مطلب ڈنڈے نہ پہنے میں سر دے کہتے ہیں ایک دم میرے عشق رسول نے میں نے کیا کہ بس اتنی جی گل سی آج تو مطلب کہتے ہیں پھر میں ہاتھ تھلے کر لے انہوں نے جتنے مارے انہوں کو بجے لیکن آج پھر انہوں نے نام و نشان کوئی نہیں یہ تو میں صحیح کہہ رہے ہیں بڑے بڑے لوگ آئے انہوں نے کہا جی بابا جی فلاں بندہ جنہیں دانو جناب اس طرح کیتا سی نا انہوں اس ٹائم فالج ہویا پیا تو دوستو انہوں معافی بابا جی فرمایا جلیا میری تو گل ہی کوئی نہیں میں تو گل ہی کوئی نہیں کی تھی انہوں نے کہا نہیں حضور وہ کہنا ہے میں نے تو بابا جی معاف کر دینا تے میں ٹھیک ہو جاؤں گا بابا نے کہا نہیں انہوں نے کہا نہیں جنہ واسطے تو کر رہے سی نا وہ تینوں ویکھ نہیں رہے سن جنہ واسطے میں کر رہا ہوں مینوں ویکھ رہے سن کہ تیری میری گل تے ہے نہیں میں تے ہاں کتا پاک رسول اللہ دا بابا جی میں تے ہاں کتا پاک رسول اللہ دا تے جے مالک جو کتا رکھن تے انہوں نے کچھ کہے تے پھر مالک دی گل آ جاندی تے میں تے انہاں گھر دا چوکیدار کتا تے تو کیتا کتے نوں ماریا تے ہن تیری گل ہو گئی مالکاں نال ڈائریکٹ سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ جڑے لوگ ساڑھے بارے گلاں کرتے ہیں نا یہ جو اسی اپنے نہیں گل کرتے سانو کوئی جناب ہے تو گلے ہوئے جناب بندہ باقی ادھر مرضی لے جاوے لیکن حضور دی عزت دے بارے گل نہ کرے لیکن فرقی ہوتا ہے حضور دا عاشق ہونا نا حضور دی عزت دے گل کرتا تے پھر مالک انہی طرف جواب دینے حضرت سعد بن معاذ جس بندے نے تیر ماریا نا آپ نے لگیا عقل تے تیر لگیا انہیں کہا ہم 60 جال اپنے جناب نے اپنا نام لیا ادھر جواب رسول اللہ نے دیتا فرمایا تو میرے غلام تیر مارے کہنا 60 جال تیر مارے اور اللہ تیرے چہرے میں اگ میں جلاوے جواب مالکہ طرف آندا جڑا حضور دا غلام ہوئے حضور دا غلام ہوئے حضور دی عزت گل کرے تو جواب مالک دیندے پھر مالکہ نے بڑے بڑے لوگ آئے بڑے بڑے رشتیاں بھی موجود ہیں جس بندے نے بابا جی نا جناب بڑا لاہور دا بڑا مطلب بدماش رہا افسر رہا پولیس دا ہن بھی جناب پتہ کرا ہوئے کہنے جو پنڈے جناب کہنا انہوں موت نہیں آئی انہوں جناب وہ بالکل روح ہی نکل رہی انہوں کئی دنوں نے جناب بسترے پہ آیا صرف امیر مجاہدین نے انہیں بدتمیزی کی تھی سی بابا جی دی جنابات بابا جی دی جنابات تحریک اے دو بندے نو اللہ تعالیٰ اپنے حبیب دی محبت جڑا اس دو بندے جو نکل آوے نا پھر وہ صدیق اکبر بن دیں پھر عمر فاروق بن دیں پھر عثمان غنی بن دیں پھر مولا کائنات بنے پھر حیدر کرار پھر خالد بن ولید المثنی و شرحبیل لیکن یاد رکھنا موت آندی اسی ٹائم میں جو لکھی ہوئے موت پہلے آ نہیں سکتی جو لکھی ہوئے نا اسی ٹائم موت آندی تو تسی لوگوں نے حضور دے دین نال کھڑے ہونا عملی طور پہ زبانی کلامی نہیں عملی طور پہ ممبر ہوئے محراب ہوئے کسی نو حق نہیں بنتا کہ وہ مولوی صاحب نے آگے کہا نہیں مولانا آپ نے سیاست بیان کی میں کہا میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے خود 10 سال سیاست کی تھی صدیق اکبر نے سیاست کی تھی پھر عمر فاروق نے سیاست کی تھی پھر عثمان غنی نے سیاست کی تھی پھر مولا کائنات نے پھر امام حسن نے 14 سال ساڑھے لوگوں نے جناب سیاست کی تھی لیکن ہن یہ کی آ گیا کہ مولوی صاحب جناب حضور دے دین دی گل کرن تے او تے سیاست ہوے تے کسی جماعت دی گل کرن تے او سیاست نہ ہوے مینوں تے نہیں سمجھ آندا انہاں پیراں دا بھی تے انہاں مولویاں دا بھی کہ جناب جنہاں نوں لبیک کے اندر دین نظر نہ آوے تے عمران خان دا دین نظر آ جاوے کیا بات نہیں ہے ویسے کہ جے جناب لبیک دے حضور دے غلام امیر المجاہدین دین نظر نہ آوے قربانیاں دیون اپنے جاناں دے نذرانے پیش کرن انہاں وی تے دین نظر نہ آوے لیکن عمران خان نہ لگے کھڑے ہو جان کہ نہیں یہ بہت بڑا جناب حرمت رسول کا پاسبان ہے کدے نون لیگ وال کدے عمران خان وال کدے پیپل پارٹی وال جو تیرے در سے یار پھرتے ہیں پھر در بدر یوں ہی خار پھرتے ہیں اے رب نے ساری خلقت دے بڑھائی اپنے حبیب واسطے اے سب کچھ اعلیٰ فرمادن زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا
बने दो जहां हम आए यहाँ, दहन में जुबान बदन में है जान, हम आए यहाँ थे भी वहाँ। इतनी नहीं कहा, अल्लाह ने ये सारी चीजें बनाई अपने हबीब वास्ते, इन्हीं बूथी वास्ते बनाई कोई नहीं। जो हुजूर दी गल कोई नहीं तो फिर यही गल है कि जो तेरे दर से यार फिरते हैं फिर दर बदर रूही खार फिरते हैं, कदे इधर 75 साल हो गए पाकिस्तानी कौम को इकरा नहीं लग रहा, रोटी नहीं मिल रही, बिजली नहीं मिल रही, किसी इज्जत नहीं चाहिए, वकार भी गया, सब कुछ भी गया, लेकिन कोई शायद ला भी नहीं, समझ ही नहीं आ रही। वजह क्योंकि हुजूर दा दर छड़िया, हुजूर दे निजाम दी गल छड़ी। ते फिर आज वेख लो कि ना रोटी है ना सुकून है ना अमन है, उन्होंने परवाह कोई नहीं उत्ते बैठे हुए, उन्होंने परवाह नहीं, उन्होंने दी याशियां मंदन तारीख तो उन्होंने दर्द किया है। वो कहते हैं कि ए टीएलपी आ गई ना तो साड़ी याशियां बंद हो जाएंगी, साड़ियां याशियां जैसे गुंडा गर्दियां करते हैं सब। जनाब जेडे जनाब अमीनी साहब ने सही गल की थी ना कि जेडे जनाब उन्होंने खर्चे हैं शाहाना खर्चे वो बंद करो तो पाकिस्तान ठीक हो जाएगा। मेरी बात उन्होंने शाहाना खर्चे नहीं है, उन्होंने मामलात इतने हैं ते गरीब बेचारा जनाब एक टाइम में रोटी खाने तरस रहा। वो वजह ये है कि हुन गरीब ने भी हुन अमीर होवे, हुन कोई भी होवे, हुन वो एक कहे कि यार वोट मैं हुन हुजूर दे दीन नूं देना बस। क्यों कि ये 4 दिन की जिंदगी है, मैं मर ते जाना ते मैं कब्र जाके हुजूर दे सामने मेरी शर्मिंदगी ना होवे। हुजूर ये ना फरमानो तू सारी जिंदगी वोट मेरे दुश्मनों मेरे दीन दे दुश्मनों वोट देता रहा, फिर की होना है? मुट्ठियों में खाक भर के लाए दोस्त वक्त मर्ग और उम्र भर की दोस्ती का ये सिला दे, सारे मिट्टी पा के आना है, ये पक्की गल है। कोई यार ही होए मां प्यो बन सारे मिट्टी पा के आना, ते आना रसूलुल्लाह ने। जो हुजूर ने पूछ लिया ना ओए मेरे दीन में जो लोड पै गई सी तेरे वोट दी, तू उस टाइम वोट अपनी बरादरियां वास्ते देना रहा, तू वोट उस टाइम अपनी जनाब रिश्तेदारियां वास्ते देना रहा, तू वोट जनाब उस टाइम अपने महल्लेदारियां वास्ते देना रहा, वोट उस टाइम जनाब पैसे लेके बेचता रहा, मेरे दीनों ने दिता, हुन तू की लेके आया मेरे सामने? ते जवाब कोई नहीं होना किसी को। मेरे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मैं सब तो खौफनाक मंजर कब्र दे वेख्या, घर जाके सोचना हुन कोई ये ना मेनू बात की तरह कहने रहे कोई होणगे जी उन्होंने सियासी बात की है। अल्लाह दे बंदे सियासी ने तुहानू अमली तौर ते तुहानू कब्र दे अजाब कोलो हुजूर दी शर्मिंदगी कोलो टीएलबी तुहानू बचाण आई बैठी कि तुम शर्मिंदगी ना होवे हुजूर दे सामने जाके। तो फरिश्ते पूछन मा कुंत तक़ूलु फी हाज़ा, पूछ गए कि या रसूलल्लाह मैं की मेरे जो मौलवी ने वोट मंगे सी वोट की मैं ते अपनी जान भी लेके हाजिर हो गया सी मैदान में। वोट दी की हैसियत है? अल्लाह दे मुंदे वोट दी हैसियत कोई नहीं, लेकिन तुहानू बचाण आया कि बड़ा हो गया हुजूर दे निजाम के खिलाफ। तो निजाम भी है ना, देखो मैंने जर्मन मेरी गुफ्तगू करने का दिल नहीं सी, मैं उस टाइम दा अजीब ही जो उन्होंने कहा ना कि मेरे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम डॉक्टर राफी सिद्दीकी दी ख्वाब जाए तो रोक है जर्मन से बाद मेरा तकरीर करने का दिल ही नहीं है। मैंने उन्हें कहा यार मैं नहीं करनी, मैं इशारा किया कि नहीं यार मेरी तबीयत ही और होगी यार असी की हुजूर नूं मुंह वखावां ले जाके। मेरे आका ने फरमाया ना उसनू ख्वाब बदल के तेरा इम्तिहान नहीं मेरी उम्मत का इम्तिहान है, तो इस टाइम जेल में बैठी है तो उम्मत ही आज की कर रहे हैं। सोचा करो यार जे मेरे आका मौला रो पै तो फिर बर्मा दी बच्चियां दी किने गल करनी साढ़े खिलाफ तो तुम बोलो ना कि असी अपनी गल भी करते फिरते होइए, ये लब्बैक दे नारे के खिलाफ तो बोलो कि जनाब असी कोई करे जनाब सानू मनो साढ़े पिछे चलो हजरत को असी कहना यार साड़ी गल ना करो उन्हां दी गल करो मालकां दी गल करो, असी कहना यार मालकां दे दीन दी गल करो। अल्लाह ने जिहड़ा दीन भेजा है दीन अल्लाह इस्लाम। एक और गल सुनाई जावा, अमर बिन लैस खुरासान दा बादशाह सी, अच्छे किरदार दा मालिक नहीं सी, बड़ा उनका किरदार अच्छा नहीं सी, मर गया। एक बंदे दी ख्वाब विच आया, उन्हें पूछा कि अल्लाह ने तेरे नाल की मामला कीता? उन्हें कहा अल्लाह ने ते मैनू बख्श दिता, अच्छे किरदार दा मालिक नहीं सी। उन्हें कहा तेनू की रब ने बख्श दिता, तेरा तो किरदार चंगा नहीं सी। उन्हें कहा मैनू रब ने इस गल ते बख्श दिता, ऐ वेखो हुजूर दी इज्जत दे बारे इतना जब बंदे नूं ख्याल आ जावे तो रब बख्श देंदा। उन्हें कहा जब एक दिन मैं अपने लश्कर दे नाल पहाड़ दी चोटी ते चढ़िया ना तो मैं वेख्या मेरा वो ठाठे मारदा लश्कर जनाब हद्दे निगाह तक लश्कर ही लश्कर मेरे नाल। कहंदे मैनू अपने लश्कर ते बड़ा ताजुब होया, लेकिन नाल ही मेरे दिल विच ख्याल आया अन्नी हज़रतु रसूलल्लाह फ़अनतु व नसरतु। उन्हें कहा मेरे दिल विच ख्याल गुजरिया कि यार मैं इतना लश्कर है, काश मैं आज इस लश्कर नूं अग लानी, काश कि मैं हुजूर दे ज़माने विच हुंदा
اس لشکر دے نال حضور دی مدد کرنا. اتنا صرف خیال آیا بس حضور دی عزت دا صرف خیال گزریا. انہیں اپنے کسی مشیر نے نہیں دسیا, وزیر نے نہیں دسیا, نہ کسی اعلان کیتا. صرف پہاڑ کی چوٹی تے چڑھیا تو انہیں دل میں یہ خیال آیا لشکر میں کہ یار آج اتنا لشکر ہے میرا, اس لشکر میں آج کی کرنا. کاش کہ لشکر میں حضور دے زمانے میں جو ہوتا تو حضور اس لشکر نال مدد کرتا. صرف اتنا خیال گزریا. فشکر اللہ لی, اللہ نے میرے جملے دی اتنی قدر کی تھی. وغفر لی, اللہ نے میں بخش دیا, اللہ نے میں بخش دیتا کہ تو میرے حبیب عزت واسطے صرف خیال آ جاوے. رب نے بخش دینا جو حضور دی عزت تے ویل چیئر تے بیٹھ کے فیض آباد بائے دن تاجدار ختم نبوت دا نعرہ لایا, انہوں رب نے کی مقام دیتا. جس مرد کلندر نے اپنی معذوری بھی نہیں دیکھی اور دین واسطے ہواں تن 24 گھنٹے حضور دی امت نو حضور نال جوڑیا, اس دا کی مقام ہوئے گا. صرف دل وچ خیال آ جائے نا حضور دی عزت دا, پھر آپ انہوں بخش دینا جڑا دن رات حضور دے دین دی گل کرے گا, حضور دے نظام دی گل کرے گا, حضور دے دین نو بلندی دی گلاں کرے گا. تے اللہ تعالیٰ انہوں کی مقام قبر تے انہوں دی چمکنی نا, قبر تے انہوں نے چمکنی. آرہ فرمانے قبر میں لہرائیں گے تا حشر چشمے نور کے, جلوہ فرما ہوگی جب ایک طلعت رسول اللہ. اللہ نے قیامت جڑا حضور دا غلام ہوئے گا نا, حضور نال محبت کر کے جائے گا قبر وچ, صرف حضور دی صرف جلوہ کری جھلک پہنی تے قیامت تک انہیں قبر نور دے نال چمک دی رہے. اسی لوگوں نے عملی طور تے کان بند کر دینے. تانوں مینی صاحب نے دسیا کہ وہ ساڈے کول ارباں روپے لے کے آئے کہ یار صرف شک وچوں نا لفظ کٹ دیو, لفظ کٹ دیو فرانس والا, تے اسی تواڈے سارے معاملات حل کر دے ہاں. اسی کہا کہ نہیں یہ گل ہی نہیں ہو سکتی. مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم کیا بچے. اسی لوگ ساڑھے بارے گلنا سونے گانے جی لبیک والے فنا ہو گئے, ہن کان بند کر دیو. عملی طور تے ہن وہ ہے نا شیر کے بے عمل دل ہو تو جذبات سے کیا ہوتا ہے. عمل دل ہوئے اتنے نعرے لانے کہ او جی کیا بات ہے لبیک دینا, بعد جو کہنا یار یہ مولوی کیویں آن گے, مولوی کیویں حضور دا دین تک تے آئے گا. ایک گل نہیں, بے عمل دل ہو تو جذبات سے کیا ہوتا ہے, دھرتی بنجر ہو تو برسات سے کیا ہوتا ہے. عمل ضروری ہے تکمیل عمل لازمی کرنا, عمل ضروری ہے تکمیل آرزو کے لیے, ورنہ رنگین خیالات سے کیا ہوتا ہے. اے جناب اتنے گلا کرنی ادھر گلا کرنی ہے, گلا نال نہیں. ہن عملی طور تے ہر بندے نے اپنے آپ نے ثابت کر لینا کہ یار میں ہن کلے حضور دا دین تخت تے لے کے. یہ جو تھوڑا جذبہ ہوئے گا نا تے پھر دیکھنا انہاں دے کفر تے انہاں دے جڑے اعلی کار تے پاکستان دی مسلط ان نسل نہیں کہ نہیں یار نکلو ایتھے ہن حضور دے غلام جاگ پین. ہن ووٹ برادری واسطے نہیں لبنا, ہن ووٹ صرف حضور دے نام تے لبنا, حضور دے دین دے ووٹ لبنا. انشاءاللہ ٹھیک ہو گیا بھائی. اسی لوگوں نے ہن زندہ باد تاجدار ختم نبوت, زندہ باد تاجدار ختم نبوت, زندہ باد لبیک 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 یا رسول اللہ, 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 لبیک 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 یا رسول اللہ. تحریک لبیک یا رسول اللہ نے کال دیتی 27 نو جمعہ والے دن ہر بندے نے آنا ہے. کوئی بڑھا ہوئے, کوئی جوان ہوئے, کوئی بچہ ہوئے, ہر بندے نے اسے جناب آنا ہے. کوئی کہے نا جی میں بڑھا, حضرت عمر بن مادی کرب 86 سالہ بڑھے صحابی وہ بھی میدان جنگ میں پہنچ گئے. کوئی کہے جی میں بچہ, جناب امام حسین نے اپنے 2 شہزادے لے کر کربلا میں پہنچ گیا. گل کتے کو کیا مطلب کوئی جواب نہیں ہونا. کوئی آس حضور نے پوچھا کہ جی یا رسول اللہ میں جب بڈھا سی, حضور نے فرمایا تو بڈھا سی تو میرے صحابی نے زیادہ بڈھا سی. عمر بن مادی کرب کو تو جناب یمامہ میں جناب پہنچ گئے. تو کوئی کہا حضور میرے چھوٹے چھوٹے پتر سن, حضور نے فرمایا تیرے علی اصغر تے علی اکبر نے زیادہ چھوٹے پتر سن. ایک کتے کو قیامت کا کوئی جواب نہیں ہونا حضور دے سامنے. جو حضور نے پوچھ لیا اس واسطے کوئی بڈھا ہوئے کوئی جوان ہوئے, حضور قرآن پاک کی ناموس واسطے سارے داتا صاحب پہنچنا ہے انشاءاللہ.
اور انہوں نے پیغام دینا اپنے خون آپ اکھاں دے خون لے کے آنا ہے کہ یار جی میں موقع ملے نا اتنے جانے تو میں اس سور دا سر خود اپنے ہاتھ نہ قلم کروں ٹھیک ہے نا اینج کر کے آنا ہے گل ڈیلی نہیں کرنی موت اسی ٹائم آنی جس ٹائم لکھی ہوئی ہے بالکل ہے میرے کو لکھا جس ٹائم موت آنی نا اس ٹائم پتہ نہیں لگنا ہم یہ ہوتی بندہ لگا گیا لیکن قبر اتنا دے ہوئے نا جب روح میرے پیراہن خاکی سے نکلی اتنی حضور نال وفا ضرور کرنی تعلیم کا فقط مقصد یہی ہے کہ حضور دی امت حضور نال انے ماں محبت کرے دائما ساری گلاں چھڑ کے جب حضور دا غلام جاوے دنیا اتنی حضور نال محبت کر کے جاوے کہ جب روح میری پیراہن خاکی سے نکلی تو روزے سے آواز آئی او میرا فقیر او میرا فقیر ہے بس روز اے آواز آ گئی تو پھر قبر بھی چمک گئی پھر حشر بھی چمک گیا پھر ہر شائی چمک جانی جو ادھر آواز نہ آئی نا تو اے دن چھڑو اے دن میرے دین دے بدانا نال کھڑا ہے اے دن میری قرآن دینا موسیٰ سے بھی بات ہی نکلیا اے دن کوئی عذر ہی بڑے سن صحابہ میں بولتے کوئی عذر نہیں سن اور یہ بھی یاد رکھنا حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ 73 جنگاں جناب ہوئیاں تے 72 جنگاں دے وچ حاضر ہوئے ایک جنگ بھی تو پیچھے رہ گئے سستی ہو گئی تے 40 دن حضور نماز رہے اے وہی نہ کہے جی میں اپنا پہلے دھرنے میں رہا تے ہن اے نہیں آیا جدوں بلایا جاوے تے لبیک کہنا ہے میدان وچ حاضر ہونا انشاءاللہ ہاں سارے جناب تسی لگے پھر دیو نا جناب حرام حلال اکٹھا جناب کرن وچ جناب اپنے اولاد پیچھے جناب میری اولاد دا بیاہ ہو جاوے بنگلے کوٹھیاں بن جاون واللہ انہاں سارے تواڈے منہ تے مٹی پا کے آنا جی ہاں انہاں تواڈے نال نہیں ہونا نال وہی ہونا جو تواڈے دل وچ حضور دی محبت ہوئے گی جو فرشتے پوچھن گے نا ما کنت تقول فی ھذا دس بھائی انہاں نال کی وفات کر گیا تے قبر میں سرکار آئے تو میں قدموں میں گروں گر فرشتے سر اٹھائیں تو میں ان سے یوں کہوں کہ پائے مصطفیٰ سے اے فرشتوں میں کیوں اٹھوں مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا اتنی محبت نہ حضور کرنی سارے مٹی پا کے رہنا تے قبر حضور نہیں کام آنا تے کل حشر وچ بھی حضور نہیں کام آلا فرماندن پائے کوباں پل سے گزریں گے تیری آواز پر اعلیٰ فرماندن پائے کوباں پل سے گزریں گے تیری آواز پر رب سلم کی صدا پر وجد لاتے جائیں گے اور میں آخری حدیث پاک مولا کائنات دی حضور دی محبت دی کہ حضور میرا آقا مولا صلی اللہ علیہ وسلم چہرہ مبارک کس طرح سن میرا آقا مبارک چل دے کی میں سن گفتگو کی میں فرمانے سن حضور دے ابر مبارک کے میں سنے سن ایسا حضور نال محبت کرنی پھر این دن آپ قبر تے پھر حشر بھی اس طرح حضور نال محبت کرتے ہیں حضور دے نظام نال کھڑے ہونا گے ٹھیک ہے بھائی ہم بورڈ سے حضور دے نظام دے اسی 2023 اندر حضور دا دین تخت تے لے کے آنا لے کے آنا ہم کوئی گل نہیں سننی ہم تاریخ دے بارے کوئی گل جناب بڑے کان بھرے ان کو یار میرے کان بند تو جو مرضی کہندے رہے اتنا سامنے یقین ہے کہ ساڈے قائدین نہ وہ وک نہیں سکتے کٹ دے سکتے وہ مر دے سکتے لیکن حضور دے نظام نال حضور دے دین نال بے وفائی نہیں کر سکتے ٹھیک ہو گیا کل افواہ بڑی آنیاں قرآن کی ہے نا لَإِلَّمْ يَنْتَهِ الْمُنَافِقُونَ وَالَّذِينَ فِي قُلُوبِهِم مَرَضٌ وَالْمُرْجِفُونَ فِي الْمَدِينَةِ ہے نا مدینہ پاک میں منافقوں کا یہی کام تھا کہ وہ افواہیں پھیلاتے تھے افواہوں پہ آپ نے نہیں جانا کسی کو بھی اگر نہیں بنتا کہ وہ افواہوں پر کھڑے ہو کر ٹی ایل پی پر باتیں شروع کر دیں ہاں عملی طور پہ اگر آپ نے کوئی کردار ہمارا دیکھا ہے کہیں ہم نے آپ کی سوداگری کی ہے تو پھر آپ ہم سے بات کریں اگر نہیں تو پھر آپ تحریک لبیک یا رسول اللہ کے ساتھ کھڑے ہوں ہم صرف حضور کے نظام کی بات کر رہے ہیں نہ ہم نے کسی کو اٹھانا ہے نہ کسی کو گرانا ہے فقط رسول اللہ کا دین تخت پر لے کر آنا ہے اور 2023 میں آپ لوگوں نے اپنی محنت لگا دینی ہے جس کا عمل بے غرض ہے اس کی پھر جزا کچھ اور ہی ہے آپ کوئی بوڑھا ہے کوئی جوان ہے کوئی بچہ ہے بس گلی محلے میں ہر بندے نے کہنا جا رہا ہے کہ میری گلی ہے نا اس گلی اندر میں ٹی ایل پی حضور دے دین تخت تے لے کے میں جتوانا ہے اس میں ہر بندہ کھڑا جنے کہ یار ہے میری گلی ہے میں اس گلی میں رہنا نا اس گلی میں جو ہون کوئی اور بندہ نہیں جت سکتا اس گلی میں جو ٹی ایل پی جتے گی تو حضور کا نظام تک ہوتے ہیں بس ہم بھی تو اس طرح کرو گے نا گلی گلی نعرے لاؤ گے آیا آیا دین آیا پھر دیکھنا جتنے بھی کھردے پہنے اپنا آپ خود کہنے کہ یار نکلو ہون حضور کا دین تخت ہوتے آنا ٹھیک ہو گیا اور آخری حدیث پاک مولا کائنات علی اس کے بعد پھر آخری گل ان علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل المبغض ولا بالقصير المتردد وكان ربعة من القوم
ولم يكن بالجاد الغدد ولا بالسبد كان رجلا شار ولم يكن بالمطهم ولا بالمكلسم وكان في وجهه تدبير أبيض مشرب عداج العينين أهدب الأشفار جليل المشاش والقدر يجرد ذو مسربة شسن الكفين والقدمين إذا مشى تبلى كأنما ينحط من سبب وإذا التفت معه بين كتفيه خاتم النبوة وهو خاتم النبيين فتح باب النبوت بے حد درود فتح باب النبوت بے حد درود فتح باب النبوت بے حد درود ختم دور رسالت لاکھوں سلام اجود الناس صدرا واصدق الناس لهجة وألينهم عريقة وأكرمهم عشيرا من رآه بداهة هابا ومن خالده معرفة أحبا يقول نائده لم أر قبله ولا بعده مثلا مولا کائنات فرماندے جڑا دور رہا جڑا نیڑے آیا حضور دے او کہن تے مجبور ہویا نہ کوئی ہویا نہ کوئی ہوسی الطیف سرا من طلعته والشر بدا من وفرته فسکرت هنا من نظرته نینا دی فوجاں جب چڑھیاں تو ابرو کو اس مثال سن پیر نے عالم شاہ صاحب نے صرف ایک جھلک دیکھی مولا کائن فرمانے حضور دے ابرو ہماری کتنے سونے سن پیر نے عالم شاہ فرمانے تو میں دیکھیا تو میں بیہوش ہو گیا تو ابرو کو اس مثال دسن جدو نوک میاتے تیر چٹم لب سرخاں خاکے لال یمن جتھے دن موتی دیاں لڑیاں اس صورت نو میں جانا اے تاریخ کا مقصد ہے کیا ذہن پکا لو صورت نو اپنے دل و دماغ پھر قبر بھی ساری مشکلیں حل ہو جانی ہیں حشر دی نے ساری مشکلیں حل ہو جانی ہیں ہر شے دنیا بھی آسان ہو جائے گی صرف اے صورت کہ اس صورت نو میں جانا جانان کے جان جہان آکھاں سچ آکھاں دے رب دی شان آکھاں جس شان تو شانہ سنگریاں اے صورت شالا پیش نظر تحریک کا فقط مقصد یہی کہ امت جو وقت آ جائے نا وقت نظر اس صورت سامنے آ جائے اے تحریک اتنی مشکلات اتنی تکالیف اس صرف اس مقصد پہ برداشت کر رہی یہ تو وقت ہے نا ساڑھے روح نکل ہوئے نا روح نکل رہی ہوئے تو سامنے دیدار مصطفیٰ ہو رہے ہوئے بس اتنی یہ گلنے ہے اے صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر قبر دے وچ پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سنتد کھریاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری ثنا مستاقیاں کتھے جالڑیاں ٹھیک ہو گیا جی حضور نال محبت کرنی بس ساری محبت کٹ کے دل میں حضور دی محبت پانے ہن سپیکر تو بغیر نعرہ لانا مینوں پتہ چلے کہ واقعی تواڈے دل اندر حضور دی محبت این جمع ہو گئی ٹھیک ہے جی لبیک کا نعرہ لانا تے این مسجد وچ چکی جاوے کہ یار واقعی حضور دے غلام آئے این سارے ہاتھ چکے ایک منٹ کوئی بڈھا ہے کوئی جوان ہے سارے ہاتھ چکے سینہ دا زور لا کے